بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم۔ میں عذرا عمران تے کی حال چال اے تہاڈے؟ امید اے جی تسی سارے ٹھیک ہووو گے۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و ایمان چ رکھے جی، خوش رہوو، آباد رہوو۔ اچھا ناظرین، اج اسی لگے سی اس کھیت دے اندر پانی لگان، جیہدے اندر اسی بہت ساریاں سبزیاں ماشاءاللہ لگائیاں نیں تے بہت ہی اچھیاں ماشاءاللہ اللہ پاک دے کرم دے نال بہت ہی اچھیاں ہوئیاں نیں۔ تے ایہہ دیکھ رہے ہووو گے شلجم ایہدے اندر اسی لگائے نیں، پالک، مولی، اس توں علاوہ دھنیا وی لگایا اے تے فریش پھلی دا بیج جیہڑا نا باقی ساری پیلی چ اسی لگایا اے۔ تے ماشاءاللہ اج ایہنوں تیسرا پانی اے۔ کھاد پہلے ایہنوں کھلاری اے، ایہہ تازی تازی کھاد کھلاری ہوئی اے، تہانوں نظر آ رہی ہوئے گی۔ ایہہ ہن تھوڑی دیر پہلے اسی کھاد کھلاری اے تے ہن جیہڑا اے نا اسی ایہدے چ لگان لگے آں پانی۔ ماشاءاللہ ایہہ تیسرا پانی اے ایہناں دا۔ تے بھائی نوں کہنے آں پہلے چلان گے تے فیر باقی تہاڈے نال گلاں ہوندیاں رہن گیاں۔ بھائی چلا دیو نا پیٹر۔ ماشاءاللہ ایہہ پھلیاں تے جیہڑیاں نیں لگائیاں ہوئیاں نیں، اس توں بعد فیر اسی ایہدی گوڈی وی کرنی اے۔ تے اس توں پہلے میں تہانوں ایہہ پیلی تیار کردے آئے آں، ایہہ سبزیاں لگاندے آں، کافی زیادہ ولاگ تہانوں میرے ملے ہونے نیں، میں اپلوڈ کیتے سن تے اوہ ایہی پیلی اے جیہدے اسی لگائے سن۔ ماشاءاللہ اگر میرا کیمرہ دکھائے تے بہت ہی اچھی سبزی جیہڑی اے نا ساڈی ہوئی اے۔ تے پیٹر جیہڑا نا بھائی چلا چکے نیں تے پانی جیہڑا نا ماشاءاللہ ہن آنا شروع ہو گیا۔ تے میں کہی پکڑاں، نال اسی جا کے اگوں دا نکا کھولاں گے فیر۔ بھائی، ایہہ کہی لئی آیا جے۔ کہی پکڑی لیا جے۔ پانی ماشاءاللہ آنا شروع ہو گیا، تہانوں نظر آ رہیا ہوئے گا کھل چ۔ کھل وی اسی اج صاف کیتا اے تھوڑا جیہا ہور، ایڈا زیادہ گندا تے نہیں سی ہے، لیکن فیر وی اسی ایہناں نوں صاف کیتا اے۔ تے پانی ماشاءاللہ آ رہیا اے۔ ایہہ اسی ہن کہی پکڑ لاں گے تے پانی پہنچن توں پہلے پہلے اسی جیہڑا نا پانی وی آندا جائے گا تے اسی ہن اوتھے جاواں گے جتھے جا کے اگوں نکا کھولنا اے پانی واسطے۔ اچھا ناظرین، ماشاءاللہ تسی دیکھ رہے ہووو گے کہ پانی جیہڑا نا اس کنارے، اس کھتے تک پہنچ گیا اے جتھے کہ اسی ایہنوں لگانا چاہندے سی۔ نکا پہلے ایہدا کھلیا ہویا سی، تے تھوڑا جیہا ہور صحیح کر دینے تاکہ پانی جیہڑا نا آسانی نال چلے۔ ایہہ جدوں بھر جائے گا سارا، اس توں بعد فیر جیہڑا نا اسی ایتھوں بند کر کے تے اگے نکا نواں کھول دیاں۔ 2 دن تے اسی ویٹ کیتا، کیونکہ تہانوں دسیا سی پہلے وی، میں شاید دس چکی ہوواں کہ کل جیہڑا نا کافی زیادہ بارش ہوئی اے، پر اینی وی نہیں سی، لیکن ہوئی سی بارش۔ امید سی کہ کافی ہو جائے گی تے پانی لگان دی ضرورت نہیں پینی، لیکن بارش جیہڑی اے نا فیر اینی نہیں ہوئی۔ اج وی سارا دن صرف اس چیز the wait چ رہے آں کہ ہو سکدا بارش ہو جائے، کیونکہ کافی بادل بنے ہوئے سن، لیکن نہیں ہوئی۔ ہن پانی لگا تا اے جی، اللہ پاک ہن اپنا کرم کرے، بارش تے ہلے نہ ہی ہووے، کیونکہ ماشاءاللہ لوکاں دیاں فصلاں جیہڑیاں نیں ہن تیار نیں، کٹائی ہوندی پئی اے، خاص 86 دی مونجی دی جیہڑی اے نا کٹائی ہو رہی اے۔ اچھا ناظرین، اگر میرا کیمرہ دکھا رہیا اے، تہانوں دکھ رہیا ہوئے گا کہ ایہہ جیہڑا ناکو جیہڑا نا بھر گیا اے، تے ہن لہٰذا اسی دوسری سائیڈ تے پانی لگاواں گے۔ ایہنوں اسی بند کر دیاں گے، ادھر اسی لگاواں گے۔ پہلے جیہڑی سی سکی ہوئی سی نا، تے ہلے زمین تھلے سخت ہی اے، پانی ہلے ایڈا تہہ تک نہیں گیا، تے مٹی جیہڑی اے نا تھوڑی مشکل اے پٹنی۔ دوجی سائیڈ اسی بند کر چھڈی اے، باقی نویں مٹی لے کے تے کچھ اس نکے تے لے کے جیہڑا نا اسی دوسرے پاسے نکا لگا۔ پانی ہن دوسرے ناکو چ آنا شروع ہو گیا۔ اس توں بعد جیہڑا نا اسی اگلا ناکو کھول داں گے۔ شام the time کافی ہو گیا، شام توں پہلے پہلے اللہ کرے بھر دے۔ ایہہ نظر اندر تہانوں سڑیا سڑیا گھاہ جیہا نظر آ رہیا ہیگا، مونجی اے، کیونکہ ایہدے چ پہلے مونجی لگائی ہوئی سی نا، تے اوہ فیر اوہ وی نال نال اگ گئی اے۔ پہلے ایہنوں اسی سپرے کروائی اے، جیہدی وجہ توں دیکھ رہے ہووو گے کہ ایہہ جیہڑی ہے نا پیلی پیلی ہو گئی، مطلب سڑ گئی ہوئی ہے۔ تے اس توں بعد کھاد وی ایہنوں پائی ہے، دو سپریاں وی کر چکے آں۔ ماشاءاللہ تیسرا پانی تہانوں میں دسیا کہ لگاندے پئے آں۔ تقریباً 20-25 دن دے اندر اندر جیہڑیاں نے ایہناں نوں پھلیاں لگنا شروع ہو جانیاں۔ اچھا ناظرین، ماشاءاللہ پانی جیہڑا ہے نا ایہدے چ وی ہن کافی زیادہ ہو گیا، ایہہ وی بھر چکا ہے کھتا۔ ہن اسی اگلے کھتے دا جیہڑا ہے نا پانی کھول دیاں گے۔ کھال دے سینٹر چ جیہڑا لگیا ہویا، ہن ایہنوں پہلے کھولاں گے اسی۔ ایہنوں اسی جیہڑا نا بند کر دیں۔ ایہدا وی نکا پہلے دا ہی لیا ہے۔ ادھر وی پانی جانا شروع ہو گیا۔ تھوڑا جیہا صحیح کر دیں درمیان چ۔ جی۔ موسم وی جیہڑا نا خراب ہوندا پیا تے پانی وی اسی جیہڑا نا لگا چکے آں۔ شام دا کافی ٹائم ہوندا جاندا پیا، لیکن بدل وی جیہڑے نے بنے نے۔ اچھا ناظرین، کم تے ہلے ساڈا جیہڑا نا جاری رہے گا، تے تسی لازمی دسیا جے کہ میری ویڈیو تہانوں اج دی کیسی لگی ہے۔ انشاءاللہ کسی اچھی جیہی ویڈیو چ فیر تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔